سبحان اللہ نبی پاک دے غلاموں 29 رمضان المبارک میرے آقا دے غلاماں نے روزے دی نیت کی تھی قبلہ نبی دے غلاموں سحری کھا کے شعبان المعظم دا چند نظر نہیں آیا حضور دے عاشقاں نے فیصلہ فرمائے اگر ماہ رمضان دا روزہ قبلہ ہو گیا کہ نیت ماہ رمضان دی اگر ماہ رمضان دا روزہ نہ ہو سی تو نیت ماہ شعبان دی کیونکہ میرے آقا شعبان المعظم دے قبلہ زیادہ روزے رکھتے ہیں اور سنیو حضور دے عاشق نے عرض کی تھی آقا اے فرماؤ ماہ رمضان دا چند نظر آیا کوئی نہ میرے آقا نے فرمایا بلال جی لجپال فرمایا علی دے دروازے تے وان خبر کھنا ماہ رمضان دا چند چڑیا کوئی نہ قبلہ علی دے دروازے دا میرے نبی دسایا قبلہ میرے آقا نے حضور سیدنا امام الانبیاء نے بلال کو روانہ فرمایا حضرت بلال علی دے دروازے تے آیا دس دیتی قبلہ حضرت علی پاک دروازے تے آئے فرمایا بلال کیا گل لے کائنات دا نبی بیٹھا پوچھ دے ماہ رمضان دا چند نظر آئے نا علی کون انا مدینۃ العلم وعلی بابها علی جان رہا اس سے اندر راز ہے میرے نبی دے ویر سنیا دے ویر سبحان اللہ ماشاءاللہ سبحان اللہ ہاں سبحان اللہ سبحان اللہ روزانہ سراج منیر ہاں سبحان اللہ ماشاءاللہ سبحان اللہ حضرت علی پاک فرمینن بلال سبحان اللہ حضرت علی ماشاءاللہ پاک فرمینن بلال میں گھر پتہ کر رہا قبلہ حضرت علی کر رہا ہے حسنین دی اماں چکی چلیں جا بیٹھن رب دا قرآن تلاوت فرمیں جا بیٹھن حسین کو جھولی چاک کے دودھ پلاور دا ارادہ فرمیں جا بیٹھن سبحان اللہ ماشاءاللہ میرے نبی دا ویر سنیا دا پیر آئے حسنین دی اماں دسا ماہ رمضان دا چند چڑیا کوئی نہ خاتون جنت نبی دی لخت جگر میرے آقا دی اکھاں دی ٹھنڈک حضور فرمائے فاطمہ تو بضعت منی فاطمہ میں محمد دے جگر دا ٹکڑا ہے انتی میرے سر دے تاج میں آدیاں ماہ رمضان دا چند نظر آگئے علی فرمائے دلیل ایویں قوم نہ منے سی انتی میرے سر دے تاج میں جیوے اٹھیاں سہری دا ٹائم ہاں دودھ پلے دی رہیاں حسین میرا دودھ پیندہ رہ گئے جیوے سہری دا ٹائم ختم تھے میرے حسین دودھ پیون چھوڑ دیتے میں کوشش کی دیئے حسین دودھ نہیں پیتا میں ول کوشش کی دیئے حسین دودھ نہیں پیتا سانوے حسین دا چاوڑ والا میرے آقا دی لخت جگر فرمائے علی میں سمجھ گیا حسین میری آنکھی چکھ بلا کے علی پیش کی دی اماں میں عام گھرانے دا فرض نہیں علی دا شہزادہ نبی دے موٹے تے سوار تھی وڑوالا ماہ رمضان دا چند نظر آگے میں حسین جیویں نوٹ سبحان اللہ ماشاءاللہ سبحان اللہ ہاں سبحان اللہ اپنے سینے تے ہاتھ رکھتا کہ تیرا ایمان تیرے نال تھی ونجی سبحان اللہ ماشاءاللہ میرے نبی دا شہزادہ 27 دین دی عمر ہے ہاں تو کتنے دین دی 27 دن واڈے کی بیٹھے 27 دین دا تا ہاتھ کھڑا کر ہاں ہاں تو بھائی ملازم تسا تا 57 دے نیڑے ہو میرے جور ہو ماشاءاللہ کوئی نہ بیٹھے ہو لگے گئے ہاں حسین دی عمر کتنی ہے 27 دن سارے پکاؤ نہ 27 دن اونچی آواز نہ لاؤ 27 دن کتنے دن 27 دن حسین ترائے شعبان کو جمعے ترائے شعبان کو آمد ہے اے ہے جناب 29 رمضان مکے 29 شعبان مکے یکم رمضان شروع تھا تیہی بندن 27 جیڑا حسین 27 دی دی عمر روزہ نہیں چھوڑیں دا میدان کربلا سبحان اللہ ماشاءاللہ ماشاءاللہ سبحان اللہ تو صدقے تھی رتی ٹوپی آلیا تو سبحان اللہ سبحان اللہ ماشاءاللہ سبحان اللہ جو ہے کوئی نہ میں علاقے کا جو تھی
میرے آقا حسین 27 جو ہمارے کیا رکھے یہ جڑا 27 سالہ بھنگ بھی پیوے سگریٹ ہی چاوے نعرہ حسین دا سبحان اللہ وہ کو سویرے سمجھا سی 27 سالہ نوجوان حسین دا بن دے تو حسین دا کردار اپنا سبحان اللہ حسین دی سیرت اپنا میرے آقا حسین 27 سال دی عمر جو روزہ رکھے اماں آج توڑی جھولی جو روزہ رکھ کے بکھاونا میرا کم میں میدان کربلائے جو نبھاونا بھی میرا کم میدان کربلائے جو نبھائے کے لیے نبھایا وہ نبی پاک دے غلاموں حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ روزے نال حضرت بلال قبلہ دروازے تے انتظار حضرت علی فرمائے بلال مبارک ہوئی ماہ رمضان دا چاند طلوع ہو گئے وان حضور دے عاشقاں کو جناب والا مبارک نے اور نبی دی سنت دے ماہ رمضان دی آمد مبارک نہیں ہونا میرے پاک نبی دا قاسم واپس آئے حضور دے توجہ ہے سبحان اللہ ماشاءاللہ حضور دے شہزادے دے بارے دسائے میرے نبی نے منبر تے کھڑ کے اعلان فرمائے سبحان اللہ ماشاءاللہ سرکار فرمائے حسین منی و انا من الحسین سبحان حسین میرے وچوں ہے میں محمد حسین وچوں ہاں اللہ سارے بھائی رفیق صاحب دے ابے دی بخشش فرماوے آمین دو اعلان میرے کو لوہن مت فریدی صاحب تیزی بھول